السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم
من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم اقم الصلاة لدلوک الشمس الى غسق الليل اقم الصلاة لدلوک الشمس الى غسق الليل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن الليل فتہجد به نافلة لک ومن الليل فتہجد به نافلة لک عسى أن يبعثك ربك مقاما محمودا ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين ربي أعوذ بك من همزات الشياطين وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 15ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورہ بنی اسرائیل سورت دا اور پارے دا نامہ رکوع ہے اللہ رب العالمین نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر علیہ الصلوۃ والسلام تے مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے۔ اللہ تبارک و تعالی نے انسان دی ہدایت رہنمائی واسطے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دنیا تے بھیجیا ہے اور آپ نے ہر نیکی والا رستہ جس دے اندر انسان دی عزت احترام اور سربلندی ہے وہ رستہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے امت نو دے دیتا ہے دس دیتا ہے۔ ایسے اللہ رب العالمین دے جلیل القدر نبی پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جیڑا سانو دین عطا فرمایا ہے اس دے اندر رب العالمین دی رضا ہی رضا ہے۔ اگر انسان نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے طریقے دے مطابق چلے گا
اللہ رب العالمین قیامت دے دن انہوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ نصیب فرمان گے۔ اج دے خطبہ جمعہ دے اندر ایسے دو اعمال دا ذکر کرنا ہے کہ جس دے متعلق پیارے نبی علیہ السلام نے فرمایا جو انسان جنت دے اندر میرا ساتھی بننا چاہتا ہے وہ دو کم کر لوے، جنت دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ نصیب ہو جائے۔ بڑے آسان دو عمل نے، مشکل نہیں، اگر انسان تھوڑی جی محنت کر لوے تے پیغمبر علیہ السلام دا جنت دے اندر ساتھ نصیب ہو جائے گا۔ اللہ دی ذات نے نماز فرض فرمائی ہے، اے رب دا فریضہ ہے، اور فرائض تو علاوہ سنتاں نفل اے انسان دے درجات دی بلندی واسطے نے۔ دو عمل، ایک انسان نفلی عبادت زیادہ کرے تے دوسرے نمبر تے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود پڑھے، اے دو عمل کرنے والا انسان قیامت دے دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جنت دے اندر ساتھی بن جائے گا۔ مدینہ منورہ دے اندر ہر صحابی دی خواہش سی کہ پیارے نبی علیہ السلام دی ود چڑھ کے خدمت کرن، لیکن کوئی صحابہ ایسے سن جنہ دے نصیبے دے اندر رب نے لکھ دیتا سی کہ ہر وقت ہی پیغمبر دی خدمت دے اندر ہی حاضر رہندے سن۔ کوئی نبی علیہ السلام دے کپڑے اٹھا رہا ہے، کوئی جوتے اٹھا رہا ہے، کوئی مسواک اٹھا رہا ہے، کوئی صحابی پیغمبر علیہ السلام دی چھڑی اٹھا رہا ہے، کوئی صحابی پیغمبر علیہ السلام دے واسطے وضو دا پانی لے کے آ رہے ہیں، اور صحابہ جو کئی ایسے بھی خوش نصیب صحابہ سن کہ او کاروبار تو جلدی جلدی فارغ ہو کے تے پیارے پیغمبر علیہ السلام دے حجرے دے دروازے کو لا کے بیٹھ جاندے، رات نو سوندے بھی اس دروازے دے کول کہ پیغمبر علیہ السلام نو کسے چیز دی ضرورت پیش آئے، آقا آواز دین تے میں جلدی نال آپ دی وہ ضرورت پوری کر دیا تے میرا رب میرے تے راضی ہو جائے۔ ایک صحابی بڑی خدمت کر رہے ہیں، حضرت ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ عنہ، پیغمبر علیہ السلام دی بڑی خدمت کی ہے، تے سونے نبی نے ایک دن راضی ہو کے نہ خوش ہو کے تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے پیارے صحابی سل میرے کولو منگ لے، کوئی ضرورت سوال کر لے۔ پاک پیغمبر علیہ السلام بڑی خوشی دے اندر کہ میرا صحابی میری بڑی خدمت کرنے والا، میں دی خدمت اینو کچھ صلح عطا فرما دیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سل، صحابی منگ لے، سوال کر لے، اج جو بھی منگے گا میں تینوں رب کولو لے کے دے دیاں گا۔ جبریل آسمان تو نازل ہو چکے، اللہ دے پیغمبر علیہ السلام کہہ رہے نے منگ لے، سوال کر لے، تے صحابی ایک ہی بات عرض کر رہا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی مینوں دنیا دی دولت نہیں چاہی دی، مالو سر نہیں چاہی دا، دنیا دے محلات مکانات مینوں نہیں چاہی دے، میں تے ایکو چیز دا سوالیاں اسالو کا مرافقتک فی الجنہ،
سونے حبیبا دل کردا جویں دنیا تے تہاڈی خدمت دے اندر تہاڈے اگے پیچھے چلدا پھرنا، اللہ کرے جنت دے اندر بھی مینوں تہاڈا ساتھ نصیب ہو جائے۔ اسألک مرافقتک فی الجنہ، جنت دے اندر تہاڈی رفاقت چاہیے، جنت دے اندر تہاڈا ساتھ چاہیے، ایسا رب العالمین میرے تے فضل و کرم فرما دین کہ میں جنت دے اندر بھی چلا جاواں تے تہاڈا ساتھ تہاڈی رفاقت بھی نصیب ہو جائے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کوئی اور بھی تیری آرزو تمنا ہے، تیرا کو اور بھی سوال ہے؟ عرض کردہ آقا اے ہوئی سوال ہے۔ پھر پیارے پیغمبر علیہ السلام نے پوچھا کو اور؟ عرض کردہ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام جی پھر بھی اے ہوئی سوال ہے، میرے دل دے اندر کوئی اور کسے چیز دی تمنا نہیں، ایک کوئی سوال ہے کہ جنت دے اندر تہاڈا ساتھ مینوں اللہ نصیب کر دے۔ تے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بڑی وڈی چیز دا سوال کیتا ہی، بڑی عظیم چیز میرے کولوں منگیا تے رب کولوں میں لے کے تینوں دے دیاں گا، لیکن ایک عمل تینوں بھی کرنا پوے گا۔ انی علی نفسی کا بکثرت السجود، آقا فرماتے نے جے جنت کے اندر میرا ساتھ چاہنا ہے تے نفل چوکھے پڑھیا کر، نفلی عبادت زیادہ کریا کر، اللہ دے سامنے سجدے زیادہ کریا کر، سجدے تو مراد نفل زیادہ پڑھنا۔ آئینی علی نفسی کا بکثرت السجود، آقا فرماتے نے میں بھی رب کو دعا کرنا اللہ تینوں جنت چ میرا ساتھ دے دے وے، لیکن اے بھی عمل کر لئی کہ آئینی علی نفسی کا بکثرت السجود، اللہ تینوں موقع دے وے تے نفلی نماز زیادہ پڑھیا کری۔ اللہ نے بڑی فضیلت رکھ دیتی ہے نفلاں دے اندر، اللہ رب العالمین نے اے دے اندر بڑی عظمت رکھ دیتی ہے۔ ایک فائدہ اے بھی پاک پیغمبر علیہ السلام نے دسیا کہ جڑا نفل چوکھے پڑھن والا ہے اور جنت دے اندر میرا ساتھ نصیب ہوئے گا۔ ایک فائدہ نفلاں دا پیارے پیغمبر علیہ السلام نے اے بھی دس دیتا ہے کہ قیامت نو ترازو لگ جائے گا، رب العالمین دی عدالت دے اندر فرضی نماز تولی جائے گی، فرضی نماز دی گنتی پوری کی جائے گی کہ تیری عمر 60 سال 70 سال 100 200 سال، اس عمر دے اندر اس ٹائم تو لے کے تیرے تے نماز فرض ہوئی، بالغ ہون تو بعد تیرے تے نماز فرض ہو گئی، تیریاں زندگی دیا دن راتاں دیا اینیاں نمازاں بندیاں نے انہاں نو پوریا کرا، فرشتے سارا حساب کر دیں گے کہ ایدی زندگی دے اینے سال اینے دن راتاں اینیاں ایدیاں نمازاں نے، رب العالمین فرمان گے ذرا کرو ہاں ایدی ساری زندگی دیا اے نمازاں پوریاں روزانہ دیا 5 ہوندیاں نے کہ نہیں ہوندیاں؟ خوش نصیب ہوئے گا۔ فرشتے کہیں گے اللہ ایدیاں نمازاں پوریاں نے، تے اللہ والو حکم ہو جائے گا اے دے نفلاں دی بدولت اینو میرے پیغمبر علیہ السلام دا جنت دے اندر ہمسایہ بنا دیتا جائے۔ پھر فرشتے کہیں گے اللہ فلاں بندہ اس بندے دے فرض کٹ گئے نے، ایدیاں فرضی نمازاں دے اندر کمی واقع ہو گئی، ایدیاں کچھ نمازاں رہ گئیاں، اللہ فرمان گے انظروا حل عبدی من تطوع، فرشتیوں ویکھو میرے بندے دے اعمال نامے دے اندر نفلی نماز بھی ہے کہ نہیں؟ اللہ جی دے نامہ اعمال دے اندر نفل بھی ہے نے، سنتا بھی ہے نے، نفلی عبادت موجود ہے،
تے رب فرمان گے انج کرو اے نفلی نمازاں نو فرضاں دا درجہ دے کے دی فرضاں دی کمی پوری کر دیتی جائے. اینی فضیلت ہے انہاں نفلاں دی انہاں سنتاں دی. اگر فرضاں چ کمی آ گئی ہے تے رب دی ذات اے دے فرضاں دی جگہ تے نفلاں نو فرض بنا کے اے دی کمی پوری کر کے رب اینو بری کر دیں گے. اینو اعمال نامہ دائیں ہاتھ دے اندر عطا فرما کے جنت وال بھیج دیں گے. تے جے نفل ہے ہی کوئی نہیں، فرضاں دی بھی سستی ہے، نفل بھی کوئی نہیں، تے پیارے پیغمبر علیہ السلام ایسے بندے دے بارے رب العالمین فرماندے نے کہ جدی نمازاں دے اندر کمی واقع ہو گئی رب دی عدالت دے اندر سوال ہو جائے گا. جنہ نمازاں دنیا تے ضائع کیتیاں اللہ دے قرآن نے دسیا فسوف یلقون غیا. جنہ فرضی نمازاں دے اندر دنیا دے اتے سستی کیتی اللہ دی ذات انہاں نو جہنم دی ایک وادی غی اے دے اندر پھینک دیں گے. فرائض دی اے پابندی کیتی جائے نال نفل پڑھے جان. تے پیارے حبیب علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین دی عدالت دے اندر جس بندے دی نماز دے اندر نفلی نماز ہوگی او دے درجے بلند ہو جان گے. فرض تے ذمہ داری ہے کرنی ہے پوری. نفلاں دے نال کتنے فائدے ہون گے انسان. نبی علیہ السلام دا ساتھ بھی مل جائے گا، فرضاں دی کمی بھی پوری ہو جائے گی، رب دی رضا بھی نصیب ہو جائے گی. اور پیارے پیغمبر علیہ السلام نے نا بڑی انہاں نوافل دی انہاں سنتاں دی بڑی فضیلت دسی ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیان کیتا ہے اما جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دیا نے، اما جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اور بھی بیان فرما دیا نے کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی سنتی عشرۃ رکعۃ فی یوم و لیلہ. جڑا خوش نصیب مرد یا عورت دن رات دے اندر 12 رکعتاں متواتر پڑھدا ہے، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا رب العالمین دی رحمت دے تے نازل ہوئے گی، دے گناہ معاف ہو جان گے، ادھر جنت دے دروازے کھول دیتے جان گے، ادھر سابقہ گناہاں دی معافی مل جائے گی. جڑا بندہ دن رات دی اندر 12 رکعتاں دی ادائیگی کردا ہے. 12 سنتا کیڑیاں کیڑیاں؟ فرمایا رکعت الفجر، فجر دیاں 2 سنتا، فجر دے فرض تو پہلے جڑیاں 2 رکعتاں سی پڑھنے 2 سنتا. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا صحیح مسلم دی حدیث ہے، آقا فرماتے نے رکعت الفجر خیر من الدنیا وما فیہا. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ایک پاسے ساری دنیا دے دولت دا ٹھیر لگا دیتا جائے، ساری بادشاہیاں ایک پاسے رکھ دیتیاں جان، دولت ایک پاسے ہو جان، ایک پاسے اللہ رب العالمین دے بندے نے جڑیاں 2 سنتاں پڑھیاں نے ادا ثواب رکھیا جائے. آقا فرماتے نے انہاں 2 سنتاں دا ثواب ساری دنیا دی دولت نالوں بہتر ہے. اینی عظیم سنتاں نے فجر دیاں تے جن نے پڑھنیاں ہی نہیں انہوں کی ملے گا. دوسرے نمبر تے آقا فرماندے نے ظہر دی نماز تو 4 رکعات قبل الظہر، ظہر دی نماز تو پہلے 4 رکعتاں پڑھ لینیاں. 4 سنتاں ظہر تو پہلے 2 کر کے اے سنت
نبی علیہ السلام دی ہے کہ 4 بھی پڑھیا جا سکتی نے، بہتر ہے کہ 2 پھر 2 کر کے 4 کر لیں، 6 ہو گئی تے تیسری جڑی بات پیغمبر علیہ السلام نے بیان کی تھی ہے، آقا فرماتے نے ورکعتا نے 2 رکعت بعد المغرب، مغرب دی نماز تو بعد 2 رکعت 8۔ اگے فرمایا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے زور تو بعد نہیں، نبی پاک علیہ السلام نے فرمایا جن نے زور تو بعد بھی 2 رکعت پڑھ لیا، مغرب تو بعد بھی 2 پڑھیا، عشاء دے فرض تو بعد بھی 2 پڑھیا۔ آقا فرماتے نے من صلی 12 رکعۃ ادخلہ اللہ الجنہ، جن نے 12 رکعتاں پوریاں کر لیا اللہ دی ذات انہوں جنت داخل کر دیں گے۔ 2 فجر دے فرض تو پہلے، زور تو پہلے 4، زور تو بعد 2، مغرب تو بعد 2، عشاء تو بعد 2، اے 12 رکعتاں جڑے خوش نصیب نے پڑھ لیا فرمایا جنت چلا گیا۔ اور نال اور ایک فضیلت آ گئی ہے، حضرت سیدہ ام حبیبہ رضی اللہ عنہا بیان کر دیا کہ جس خوش نصیب نے زور تو بعد 2 دی بجائے 2 ہور نال شامل کر لیا، 4 پڑھ لیا، 2 تے پڑھنیاں نے، لیکن زیادہ عمل نبی علیہ السلام دا زور تو بعد 2 دی بجائے 4 دا سی۔ 2 دی نبی علیہ السلام نے تاکید کی ہے، لیکن آپ نے 4 پڑھن دا زیادہ فائدہ کی دسیا۔ ترمذی دے اندر، نسائی دے اندر اے حدیث ہے، سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دنیا تو جان دی تیاری دے اندر نے اما جی تے مسکرا رہی ہیں، رشتہ دار کھولنے تے کسے کہن والے نے کہا ام حبیبہ اس ویلے آخری ٹائم تے بڑے بڑے گھبرا جاندے نے، تسی مسکرا رہی ہیں جے، تے فرمان لگیاں کیوں نہ مسکراواں، میں تے اپنے پاک پیغمبر علیہ السلام دی مبارک زبان جو سنیا سی کہ من صلی بعد الظہر 4، جڑا زور تو بعد 4 رکعت پڑھے گا حرمہ اللہ علی النار، اللہ دی ذات نے اے دے جسم نو جہنم تے حرام کر دیتا ہے، نو اگ ساڑی نہیں سکے گی۔ میں جدوں دی پاک پیغمبر علیہ السلام دی یہ بات سنی ہے تے فرمان لگیاں میں کدے بھی اے 2 رکعتاں نہیں چھوڑیاں، تے مینوں یقین ہے سونے نبی دی سنت تے عمل کرن دے بدلے دے اندر مینوں آقا دا ذات نصیب ہو جائے گا۔ زور تو بعد 4 رکعتاں پڑھ لینیاں، تے پیارے پیغمبر علیہ السلام نے ایک اور بھی فضیلت دیتی ہے، دعا کیتی ہے سونے پیغمبر علیہ السلام نے، بڑی پیاری دعا کیتی ہے، بڑی رحمتاں والی دعا فرمائی ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ راوی نے، امام ابو داود رحمت اللہ علیہ نے ابو داود دے اندر اس حدیث نو بیان کیتا ہے، فرماتے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایک دن پاک پیغمبر علیہ السلام دعا فرما رہے نے، سونے نبی نے ہاتھ چوک لیا تے دعا کی کیتی ہے، آقا فرماتے نے رحم اللہ عمران، کیسے پیارے الفاظ ہیں، رحم اللہ عمران، میرے اللہ اس بندے دے اتے اپنی رحمت نازل فرما دے۔ کون منگ رہا، کدے کولوں منگ رہا، کس واسطے منگ رہا؟ پیارے پیغمبر علیہ السلام سوالی بنے نے رب دے اگے، امت واسطے سوال کر رہے نے کہ رحم اللہ عمران، میرے اللہ اس میرے امتی دے اتے رحمتاں فرما دے، میرے اس امتی دے اتے اپنی رحمت دا نزول فرما دے۔
اللہ اس بندے تے اپنی رحمت نازل فرما کیڑا خوش نصیب صلی قبل العصر اربعا جیڑا خوش نصیب عصر دے فرض تو پہلے 4 سنتا پڑھدا اللہ او دے تے رحمتاں نازل کر دے. اے دعا مقبول دعا ہے. سونے نبی نے دعا کیتی ہے جڑا عصر تو پہلے 4 سنتا پڑھے گا رب دی رحمت نازل ہو جائے گی. جنتی انسان ہے. اللہ دے پیغمبر دی دعا مقبول ہے اس امتی دے بارے دے اندر جیڑا عصر تو پہلے ہوندا ہے 4 رکعتاں پڑھ لیندا او دے تے رب دی رحمت نازل ہو جائے گی پیغمبر دی دعا انہوں نصیب ہو جائے گی. اینی فضیلت والا عمل ہے کہ نبی علیہ السلام فرما رہے نے کہ جس انسان نے اے عمل کر لیا ہے اللہ دی رحمت او دے تے نازل ہو جائے گی. تے پاک پیغمبر علیہ السلام نے اے نال نال اس بات کا تذکرہ بھی فرما دیتا ہے. قرآن بھی ذکر کر رہا ہے. اللہ رب العالمین فرما رہے نے اے میرے پاک پیغمبر علیہ السلام وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ. میرے سونے حبیب علیہ السلام اللہ اپنے پیغمبر نو فرما رہا نے وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا. سونیا پیغمبرا تسی رات نو تہجد دی نماز پڑھیا کرو اللہ دے بدلے تے اندر تانوں مقام محمود تے پہنچا دین گے. اللہ دی عرش دے تھلے جگہ ہے مقام محمود ہے جتھے نبی علیہ السلام نے رب اگے 7 دن تے 7 راتاں دے برابر سجدہ کرنا تے رب نے فرمانا سونیا سر چک لیا تے منگی جا جو آنا میں دے دینا. اس ویلے امت واسطے سوال ہونے نے تے نبی علیہ السلام نے کی یہ متعلق دسیا ہے. صحیح بخاری دے اندر ہی روایت ہے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ نماز تہجد دی پابندی کرنے والا جڑا بندہ دنیا دے اوتے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ اس بات نو پسند کردا ہے کہ قیامت دے دن میں رب دی عدالت دے اندر پیش ہو جاواں اللہ دی عدالت دے اندر میری پیشی ہوے تے رب العالمین مینوں کہہ دین جا میرے بندے میں تیرا حساب ہی نہیں لیندا. او کی کرے فرمایا رات نو تہجد دی نماز پڑھیا کرے. بلکہ بخاری شریف دے اندر حدیث ہے جس ویلے محشر دا میدان لگ جائے گا نا اللہ رب العالمین حساب واسطے تشریف فرما ہون گے تے رب العالمین ایک اعلان کرن گے. اس ویلے اللہ فرمان گے این الذین تتجافا جنوبہم عن المضاجع. او لوگ میرے عرش دے قریب آ جاؤ. اللہ کہڑے خوش نصیب فرمایا جنہ رات نو اٹھ کے تہجد دی نماز پڑھی ہے اللہ کہیں گے میرے عرش دے نیڑے نیڑے آ جاؤ. اللہ سی آ گئے اللہ سی پڑھتے ہوں سا تے رب العالمین فرمان گے لوگوں پیچھے ہٹ جاؤ. جڑی جماعت میرے پاک پیغمبر علیہ السلام دے چنڈے تلے جمع جنت نو جان والی ہے اللہ کہیں گے تدخلون الجنت بغیر حساب. جاؤ خوش نصیبو اج میں تہاڈا حساب ہی نہیں لینا تانوں بغیر حسابوں ہی جنت بھیج دینا. اے عمل ہے جڑا جنت دے اندر سونے پیغمبر علیہ السلام دا ساتھ نصیب کرے گا. فرضاں دے نال نال نفلی عبادت اے دے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا جنت ساتھ نصیب ہوئے گا. تے دوسرا عمل پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا
جیڑا خوش نصیب اکثرہم علیہ صلاتن، جیڑا بندہ میرے تے درود زیادہ پڑھدا ہے، سونے نبی نے فرمایا اقربہم الیہ اکثرہم صلاتن، سب تو قیامت دے دن میرا مقرب ترین قریبی او بندہ ہوئے گا جیڑا میرے تے درود زیادہ پڑھدا ہے۔ اے دو عملاں دی پابندی کر لئیے، فرضی نمازاں دے نال نال نفلاں دی پابندی کریے، سنتاں دی پابندی، تہجد دی پابندی، وضو تو بعد 2 رکعتاں نفلاں دی پابندی، اور پھر جدو رب موقع دے چل دے پھر دے سونے نبی دی ذات تے درود پڑھیے۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میرے تے درود زیادہ پڑھے گا اللہ دے دنیا آخرت دے سارے غم دور کر دیں گے، اودیاں پریشانیاں دور، اور قیامت دے دن سب تو میرا قریبی وہ بندہ بن جائے گا جس بندے نے دنیا دے اتے میرے تے درود زیادہ پڑھیا۔ اللہ تبارک و تعالی انہاں دوواں عملاں دے اتے سانو عمل دی توفیق عطا فرمائے، اور قیامت دے دن اللہ اپنی رحمت نال سانو معاف فرمائے اور اپنے عرش دا سایہ نصیب فرمائے، اور پیغمبر علیہ السلام دے جھنڈے تلے اللہ جگہ عطا فرمائے، اور اللہ سانو بغیر حسابوں جنت عطا فرمائے، اور جنت دے اندر سونے نبی صلی اللہ علیہ وسلم دا اللہ ساتھ نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔